اج پیر انج دے آ گئے نویاں نویاں چیزاں جی میں کرونا آیا پنجویں لہر آئی کوئی انج دے پیر بھی آ گئے سٹیج تے آندے تے پہلے نقیب نو کہندے نے تے تاجدار ختم نبوت دا نعرہ نہیں لانا اے نال پیر صاحب نو مسئلہ ہوندا ہے انہاں نو مسائل ہوندے نے اسی انہاں دی خدمت دے اندر سورہ اسرافیل بن کے دستک دے رہے ہیں بچیو جے تانوں اس نعرے دے نال مسائل ہوندے تے اللہ دے فضل و کرم دے نال لبیک والے تہاڈے اس درد دے اندر مزید اضافہ کردے رہن گے تسی سارے نہ بولنا کدھر نال نال پولیس بھی آئی ہوئے ہو سکتا سارے نوں لائے جائے وہ وقت چر گیا جدوں اس نعرے تے پرچے ہوندے سن ہن نہ پرچے تے نہ خرچے صرف چرچے ہی چرچے ہوندے سمجھو اے تے چلو سرکار کرما والا اے نام ہے نا جی اچھا تسی تے چنے ہوئے لوگ بیٹھے چپ کیوں چپ وہ بیٹھے جنہوں ویکسین دوویں ڈوزاں نہ لگی ہون سن ویکسین دیاں دونوں ڈوزاں لگیاں نے ایک بریلی شریف تو دوسرا بابا جی دی مسجد وچ دونوں ڈوزاں دا نام ہی دس دینا پہلی لگی ہے حب اہل بیت دی دوسری لگی ہے غلامی صحابہ دی نہ ایتھے کوئی رافضی بیٹھا ہے نہ کوئی خارجی بیٹھا ہے انج دا نعرہ لاؤ کہ مرزائیاں دیاں منجیاں الٹ کون تاجدار ختم نبوت اے تے چلو ساؤنڈ لگدا ہے تے ریاتی نمبر میرے ورگا ماڑا بھی کوئی 33 نمبر لے کے تے آ چکدا ہے تے وہ پاس ہو جاندا ہے تے ورنہ حقیقت یہی ہے کہ نعرہ ہائے دلیراں سے بن گونجتے شور تکبیر سے تھر تھراتی زمین صحابہ جدوں نعرہ لاندے سے زمین ہل جاندی سی وہ کی ہویا وہ مولا علی حضور دا نعرہ لا رہا تاجدار ختم نبوت اے جڑے ہاتھا جو اٹھ رہے ہیں نا جی اے ساری زندگی کسی دے سامنے ہنج نہیں ہونے ہاں کہتے ہیں ہاتھ کیوں اٹھاتے ہو میں نے کہا تمہارے تو نہیں ہمارے ہیں ہماری مرضی قیامت والا دن ہوئے گا جی اے منہ تے مور لا چھڑے گا رب الیوم نختم علی افواہہم اے مور لگے گی بندہ بول ہی نہیں سکے گا بندے دے پیر بولن گے ہاتھ بولن گے اکھاں بولن گیاں کسی دا ہاتھ چکے قیامت والے دن بولے گا یا اللہ پی ٹی آئی دا کمینہ سی او دے نعرے لاندا سی کوئی کہے گا یا اللہ انہیں او دے نعرے لائے جنہیں اپنی ماں ویچ چھڑی جڑا ماں دے جنازے تو نہیں آ سکیا کوئی کہے گا یا اللہ اے او دے نعرے لاندا رہا جدی پارٹی سلمان تاثیر دلہ بغیرت اور حرام زادہ ہویا سی تے جدوں تہاڈی واری آنی تسی نہیں بولو گے ہاتھ کہن گے یا اللہ اے تیرے حبیب واسطے لبیک اے لگن گے تسی بولو لبیک